محمد دا میرے پاک مولا سرکار دی آمد دا صدقہ جتنے مومن پریشان ان تمام دیاں پریشانیاں دور فرما، جتنے مومن دربارے مہدی دے وچ تشریف فرما ہیں میرے پاک مولا تمام دیاں تمام دلی حاجات پوریاں فرما۔ ہاتھ بلند کر کے بولو حیدری، مل کے صلوات پڑھو آلے محمد دی ذات تے۔ میں تنا قصیدہ ہی کر کے شروع، آؤ تھوڑا ٹائم پر انج نے اگلے پچھلے مہربان، ہاتھ بلند کر کے حیدری۔ اجے سارے ہاتھ بلند نہیں کیتا، بیٹھے کھلوتے ہاتھ بلند کر کے حیدری، مل کے آلے محمد دی ذات تے درود بھیجو۔ لجپال سخی کے جشن میں جو دو قدم بھی چل کے آتا ہے، وہ پاک نبی کی بیٹی سے انگنت دعائیں پاتا ہے۔ اجاز مجھے ہے قسم سخی، لجپال کے شہر کی گلیوں کی اسے لانت چومتی رہتی ہے جو نعرے سے گھبراتا ہے۔ اگلے پچھلے مہربان، ہاتھ بلند کر کے حیدری۔ بسم اللہ جی، تعمیل حضور تعمیل۔ اچھا، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ صلوات علی للہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، چھلکتی ہوئی صلوات اج ویڑے نرجس دے آیا دین دا او سالارے۔ شالہ بس دے رہو بے، آباد رہو، تھوڑیاں جوانیاں نصیب ہو بے، مالک فنوے خوشیاں نصیب فرماوے۔ آج ویڑے بی بی نرجس دے آیا دین دا او سالارے، دنیا دا نظام چلاونے جہیں اے او مالک مختار، جیندا بولن رب دا بولن ہے قرآن، جیندا کردار اج تائیں تا جشان پیتھیندے ہیں آیا عیسیٰ دا سردار۔ آل محمد تھانوے خوشیاں نصیب فرماوین۔ اتنا خرچہ، وسیع لنگر، دور دراز گرد و نواحتوں، مومن موالی عزادار، سادات و غیر سادات، مقصد کیا ہے؟ توجہ ہے بھائی۔ کتنا ہے پیارا منظر کے ڈیر
ऐसे नशा में कितना है प्यारा मंजर के डे, हंसे नशा में कितना है प्यारा मंजर के डे, हंसे नशा में कितना है प्यारा मंजर के डे, हंसे नशा में नरजस दीपक गोद चे, नरजस दीपक गोद चे आया बार वाए मामे। ना हथा नू सलाम है बई, ना हथा नू सलाम है, आबाद रहो सलामत रहो। थोड़े जे मजमे दे विच वजाहत दी जरूरत नहीं, जिस जिस मकाम ते तशरीफ फरमा हो तवज्जो चाहना बे। आदम खलील मूसा याकूब हुद जाओ, आदम खलील मूसा याकूब हुद जाओ, जनते पोशाक लेके पढ़ते दरूद जाओ, जनते पोशाक लेके पढ़ते दरूद जाओ, मेरे तरफ मेरे हुज्जत नो दे वड़ा सलाम, मेरे तरफ अल्लाह पे याद है अल्लाह नो दे वड़ा सलाम, दुनिया दा हुर हशर तय, दुनिया जिंदाबाद भाई। कौन आया है? कौन आया है? थोड़ी जिंदगी होवे भाई, सारे बोल सो हैदरी। आवन वाली हस्ती दा तारुफ करवावा, सादात तो गैर सादात, शिया सुन्नी मेहरबान, जिथे जिथे तक आवाज जा रही है दावत फिक्र देना चाहना, आवन वाली हस्ती दा तारुफ करवावना चाहना। इस्लाम दा मुकम्मल बन के अमीन आया, इस्लाम दा मुकम्मल बन के अमीन आया, परदे दिला तो लहवें परदा नशीन आया, परदे दिला तो लहवें परदा नशीन आया, एहदेस मुस्तफा दे हर सुन खास आमे, हदीस मुस्तफा दे हर सुन खास आमे, जकुए बीमार फत नहीं, जकुए बीमार फत नहीं, और मौत भी हराम है। जिंदाबाद भाई। जड़ी कलमा जिमें मलंग तू जिमें बई, मलंग सानू पढ़न दे। चन अस करदा है आया, कैनात च नूर है छाया, तै मोमन जशन मनाया। हा इयो हक के हक हक अदा पे करें दे, इयो हक के सुनन दा, आले मोहम्मद थाने मोहब्बत नसीब फरमावेन, जहन बेदार मन भए तेरा लाल दरान दहाने, तेरा लाल दरान दहाने, इंदा अजल तू नाम है महादे, इंदा अजल तू नाम है महादे, हर नाज इमाम उठाया, घर हथा दे नाल सजाया, झूला जब रेल झूलाया।
وضاحت نہیں کرنی، تشریح نہیں کرنی۔ ذاکر گھر مجمع میرے سامنے تشریف فرما ہے، توجہ بھائی۔ مالک تیرے رزق توفیقات اضافہ فرماوے، اس تو چنگا شیر سن۔ اچھا بھائی، حکم بھائیاں دا، حکم دی تعمیل چیو شیر دوبارہ پڑھنا چاہنا، سارے دا دل ہے پڑھ لو گے۔ ہو تیرا لال درن دہانے، تیرا لال درن دہانے، ایندا ازل تو نام ہے مہادے، ایندا ازل تو نام ہے مہادے، ہر ناز امام اٹھا گھر ہتھا دے نال سجایا، شرمایا آسرا جبریل نے گایا۔ میں تو منظر ہی پیش کرنا ہے نا بھائی، پرزور حکم اپنے بھائیاں دا، پرزور حکم موضوع تو ہٹ کے مرشد علی بادشاہ دی عظمت دا قصیدہ بھی، میرا مرشد علی کس عظمت دا مالک ہے، کوئی منے تاں بھی علی علی ہے، جے کوئی نہ منے تاں بھی علی علی ہے۔ نیند رہی بیٹھی ہے، ایک ویری ہاتھ بلند کر کے سارے بولے آئے حیدری۔ علی کو کون جانے گا کہاں پہ فیصلہ ہوگا، علی کیا ہے، علی جانے، علی کو ہی پتا ہوگا۔ او بھالو نمازوں میں علی آئے تو کہتے ہو کہ باطل ہے، علی کعبہ میں آئے ہیں، بتا کعبے کا کیا ہو۔ ہو اللہ جان دے علی دا جو مقام ہے، ہو اللہ جان دے علی دا جو مقام ہے، ہو اللہ جان دے علی دا جو مقام ہے، ہو اللہ جان دے علی دا جو مقام ہے۔ توجہ بھائی، اللہ جان دے علی دا جو مقام ہے، علی ہتھاں نو سلام۔ اے ہتھ کسے دے محتاج نہ ہوں میرے بھائی۔ بوانے دے گردو نوال آؤ بھائی، سانو پڑھن دے ٹائم تھوڑا ہے، ڈھیر مولا دے مدا پیچھے بیٹھے ہیں۔ میں نہیں اج بھی نہیں سندھی ٹوپی والے، آ اے بھی زیادتی ہے۔ انما ولیکم اللہ، اللہ فرماندا ہے پہلا ولی میں، دوسرا میرا رسول، تیسرا ولی وہ ہے جس دی نماز بھی جاری اور زکات بھی جاری۔ اللہ دے ہن نڑینویں نام، اللہ دے نڑینویں ناماں دے وچوں اللہ دا ایک نام علی بھی ہے، تو فرمے کیوں نہ کھاں جلے نماز نہ ہے ذکر الہی دا، جلے نماز نہ ہے ذکر الہی دا، جتے جا کے ملایا وے تیسری گواہی دا، جتے جا کے ملایا وے تیسری گواہی دا، تو اے ہو سوچی علی وی تے اللہ دا ہی نام ہے۔ ہوئے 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 ہوئے، میں صدقے ہوا بھائی۔ اچھا اچھا، بسم اللہ بھائی، تھوڑے سمجھن تو صدقے جاوا، بسم اللہ جی، مولا جوانی نصیب کری۔ بیٹھا دور، صرف آپ طالب دور بیٹھے بس، کیا کہہ، سلامت رہو بھائی، سلامت۔
جڑے ہنیرے تے مہربان مومن اے حد سلامت رہن بھائی حیدری ہر مومن تے میری نظر اے دور دراز تو مومن آئے بیٹھے بولن والے بندے کچھ پیچھے بیٹھے اے اگے ہوئے نا پھر منظر ہور ہوے آ حکم ہوئے اے شیر دوبارہ سناؤ اللہ فرمائند ہے تیسرا ولی وہ ہے جس دی نماز بھی جاری اور زکات بھی جاری اللہ دے ہن 99 نام 99 ناواں دے وچوں اللہ دا ایک نام علی بھی ہے ہن رولا تا ہے کوئی نا تو منے یا نہ منے او تیری اپنی مرضی ہے جلیا نماز نہ ہے ذکر الہی دا جلیا نماز نہ ہے ذکر الہی دا جت جا کے ملا آوے تیسری گواہی دا جت جا کے ملا آوے تیسری گواہی دا تو اے ہو سوچی علی وی تے اللہ دا ہی نام ہے زندہ باد بھائی لا جڑا بندہ ہون تائی نہیں بولیا آیا جشن سننے تے ہون تائی بولیا نہیں اس بندے نو دعوت فکر دینا چاہنا ملنگا دے ملا من لے بڑے سخی نہیں لجپال ہے نہیں آون والے دی حیثیت نہیں وہ دے نیت وہ دن آ من لے اگو ملو آدھا ہے میں نہیں منیندا ملنگا دے اوئے تو نہ تیرے بچڑے جی میں تیری جوانی نصیب ہوگی شالا بس دے رہو بھائی بسم اللہ کر میں پھر عرض کر دینا بسم اللہ تھوڑے سنن بھی کیا بات ہے کوئی امیر بسم اللہ جی اے بڑی بات اے بہت بڑی بات ہے جڑا بندہ ہون تھا ہی نہیں بولیا اجے دو لائن بادشاہ جی پڑیاں دو لائن تیسری لائن ہر بندے دی سمجھ چ نہ سی جڑے بندے دی سمجھ چاکھی او بے نہیں سکدا جڑے بندے دی لائن تیسری سمجھ چ سی او بیٹھ نہیں سکدا کوئی امیر ہے کوئی غریب ہے کوئی دور ہے کوئی قریب ہے کوئی شمار ہے کوئی حبیب ہے کوئی شریف ہے تے کوئی بدماش ہے کسے نو جنت دی تلاش ہے پر ملا پور باش ہے ملنگا لے ملا من لے ملا دے میں نہیں منیندا میں تیرے پیراں نو نہیں منیندا ملنگا دے تو نہ علی نو منے گل کوئی عجیب نہیں تو نہ علی نو منے گل کوئی عجیب نہیں اے ندی غلامی ہر بندے نو نصیب نہیں اے ندی غلامی ہر جاگی بھائی جاگی شالا بس دے رہا آباد رہو بھائی اچھا سدا جیو بھائی سبحان آباد رہو اچھا جی پھر عرض کر دینے آئے ملنگا دے ملا من لے ساؤنڈ والیا تیری زندگی ہوے مینوں جا کے جاگیا تو ہونے
ملنگہ دے ملہ من لے راسے چنگا میرا مشورہ ہی کدی یاد کرے سے اگو ملہ کرما دے میں نہیں منیں دا میرے اپنے پیر چنگین میں تیرے پیرانو نہیں منیں دا ملنگہ دے چلو تیری اپنے قسمت پر گل یاد رکھی تو نال نو ملے گل کوئی عجیب نہیں تو نال نو ملے گل کوئی عجیب نہیں اے ندی غلامی ہر بندے نو نصیب نہیں اے ندی غلامی ہر بندے نو نصیب نہیں غازی دا بابا نسل شریفہ ہاتھوں سلام ہے بھائی جی بسم اللہ بسم اللہ اس تو بڑا شیر حلالی موالی آزادار بھائی جان معافی مانگ کے اسے قصیدے دا تیسرا شیر ہارون رشید دا بھریا ہویا دربار سارے آنکھوں چا بے شمار لانا تے جڑے سید بیٹھے ہو ہارون رشید دا بھریا ہویا دربار اچھی کرسی تے بیٹھے ہارون رشید اس دا بھریا ہویا دربار کھچا کھچ تماشائی لوگ اکٹھے انہاں درباریاں دے وچ تہاڈے میرے ستویں بادشاہ مولا موسیٰ کاظم علیہ السلام سخی دی ذات تے مل کے صلوات ہارون رشید طنز کر کے ہٹ کر کے میرے ستویں بادشاہ دے پاسے ویکھ کے آدے درباریاں دے مخاطب ہو کے اس ویلے ساریاں تو اچھی کرسی تے کون بیٹھا ہے اس ویلے بادشاہ کون ہے خوش آمدی آدن تو ہی بادشاہ ہے اس دے چمچے تو ہی بادشاہ ہے اچھی کرسی تے تو بیٹھے اس ڈٹھے میرے ستویں بادشاہ دے پاسے تے میرے امام دے چہرے تے مسکراہٹ طنز کر کے ہٹ کر کے ہارون رشید آدے درباری جو آدے پہن جو تو ہی بادشاہ ہے تو ہی اچھی کرسی تے بیٹھے تے تساں ہس دیو تواڈے ہسن دی وجہ کیا ہے بھوانے دے گردن والے ہوں تواڈے میرے ستویں بادشاہ ہارون رشید دے مخاطب ہو کے فرمائیں دے تخت حکومت اپنا اور اتے لے جا تو تخت حکومت اپنا اور اتے لے جا تو امتی بھاویں جا کے ارشد بجا تو امتی بھاویں جا کے ارشد بجا تو صدقہ پھر بھی تیرے تے نہیں ساڈے تے حرام آج جشن مناؤ نعرے اچے اچے لاؤ کیوں جو آمد امام زمانہ دی ہے جاگو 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 نیاز حسین بار بار اس بعد ماحول میں اب کیا کرے نا اج جشن مناؤ نعرے اچے اچے لاؤ کیوں جو آمد امام زمانہ دی ہے اج جشن مناؤ نعرے اچے اچے لاؤ کیوں جو آمد امام زمانہ دی ہے رول جھگڑے مکاؤ گال گریاں سجاؤ کیوں جو آمد امام زمانہ دی ہے جیو بھائی سارے بول سو آئے دری رولے جھگڑے مکاؤ گھر گلیاں سجاؤ کیوں جو آمد امام زمانہ دی ہے ہر بندہ جھولی پھیلا کے بوے منظوری دا وقت توجہ چاہنا بھائی اپنے اپنے وقت کی تھی شاہی سب سردارا آج دنیا تے کٹھے تھی گا سبر ساڑے بارا جاگو بے نیاز حسین اپنے چلو
हुक्म बादशाह जी तुहाडे दी तामील होंदी है, लेकिन मेरा दिल भी मैं उन्हें ज्यादा तूल ना देवा। अल्हम्दुलिल्लाह हुक्मे पुरजोर सैयदादे दा हुक्मे उस हुक्म दी तामील। अल्लाह वखरा बनाए रुतबा हुसैन दा, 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 अल्लाह वखरा अल्लाहुम्मा सल्लि।